اک غزل دے کجھ شعر عرض کیتے نیں کہ اپنے ورگا آ کے سانوں چاڑھ دے گوڑھا رنگ، اپنے ورگا آ کے سانوں چاڑھ دے گوڑھا رنگ، کھلیاں خیراں پاندے پاندے ساتھوں وی کجھ منگ۔ تے دل وچ ڈیرا رانجھے دا تے سر وچ ہیر سیال۔ دل وچ ڈیرا رانجھے دا تے سر وچ ہیر سیال، نیڑے دسے تخت ہزارہ، نیڑے دسے جھنگ۔ تے گھٹ کے باہواں اندر اوہنوں لے آندا میں کنڈے۔ گھٹ کے باہواں اندر اوہنوں لے آندا میں کنڈے، شانت سمے نیں چار چفیرے اندر جاری جنگ۔ تے ویکھیے کیویں دھپاں سیکے بہہ کے کوٹھے اتے۔ ویکھیے کیویں دھپاں سیکے بہہ کے کوٹھے اتے، جی کردا اے اڈیے جیون اڈن کونج کلنگ۔ تے من دے اندر نہ کوئی لتھی تتلی نہ خشبو۔ من دے اندر نہ کوئی لتھی تتلی نہ خشبو، انگ دے نال میں بھیڑے اپنے کئی سلکھنے انگ۔ تے ایس وچھوڑے اندر لگے پرچھاواں وی ڈین۔ ایس وچھوڑے اندر لگے پرچھاواں وی ڈین، پھلاں دے منہ جاپن جیویں سپاں دے نیں ڈنگ۔ تے تیرے ساہ دا عطر پھلیلی ساڈیاں ساہواں اندر۔ تیرے ساہ دا عطر پھلیلی ساڈیاں ساہواں اندر، تیرے ناں دی جھانجھر پائیے، تیرے ناں دی ونگ۔ تے آخری شعر اے کہ اک نکتہ محمود فہیما جس دے آل دوالے۔ اک نکتہ محمود فہیما جس دے آل دوالے، وانگ بھنبھیری بھوندا جو وی سدن لوک ملنگ۔ اپنے ورگا آ کے سانوں چاڑھ دے گوڑھا رنگ، کھلیاں خیراں پاندے پاندے ساتھوں وی کجھ منگ۔